سرکار نے کل سونیا کبو نہ ارشاد فرماؤ نہ ان صلاتی بے شک میری نماز و نسکی میری قربانی و محیا میری زندگی و مماتی اے یا متکلم اے یا جڑی نبی پاک دی طرف منصوب ہے حضرات مماتی میری موت نبی پاک خود فرما رہے نے و مماتی میری موت للہ رب العالمین اللہ واسطے وے حضرات آمینہ دے لال علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام نے ساری زندگی جتنی اللہ پاک نے ڈیوٹیاں لگائیاں نبی پاک نے پوریاں فرمائیاں حضرات آمینہ دے لال 23 سال تے کچھ دن اللہ دی دین واسطے اللہ دے دین واسطے نبی پاک چل دے رہے نے ہر سفر اندر حجر اندر اللہ دا دین سنام دے رہے حضرات آمینہ دے لال دی جدو آخری زندگی دے جڑے لمحات نے نبی پاک دی آخری زندگی اے ویندے ہونا جس بندے نے چند دن پہلوں جڑا بندہ فوت ہو جاندے یار بیلی آندے نے یار انج لگ دا سی ایدیاں گلائیں انج دیاں سن جویں نے دنیا تو ٹر جانا ہے اے تے ملاقاتاں انج پیا کردا سی جنہیں اس دنیا تو ہی چلیاں جانا ہے اے تے آ کے یاراں بیلیاں نو ملن انج ڈیا سی جویں اس دنیا تو چلیاں جانا ہے اس طرح ہی آمینہ دے لال علیہ السلام بھی حضرات ایسے کام پہ کر دینے ایسی گفتگو پہ فرما رہے نے انج لگ دے ہن نبی پاک اس دنیا تے نہیں رہن گے حضرات آئیے خطبہ حجۃ الوداع صحیح البخاری اندر حدیث موجود ہے آمینہ دے لال نے آخری حج فرمایا حج فرما کے میرے آقا کتے صفا مروہ پہ کر دینے کتے میرے آقا کینکریاں پہ مار دینے تے آمینہ دے لال صحابہ کرام پہ فرمان دینے آقا فرمان دینے صحابہ میں محمد کولو دین چنگی طرح سکھ لو صحابہ میرے کولو حج دے رکن اچھی طرح یاد کر لو ہو سکتا ہے آئندہ سال میں محمد توڑے نال نہ آ سکاں صحابہ میرے کولوں اچھی طرح ایک ایک بات یاد کر لو ہو سکتا ہے آئندہ سال میں توڑے نال حج کرم نہ آ سکاں حضرات آمینہ دے لال حج کر کے تے مکہ انج باہر نکلے تے آمینہ دے لال نے خطبہ دیتا ہے میرے آقا فرماندے نے صحابہ یار دسو میں اللہ دا دین توڑے تک پہنچا چھڑیا کہ کوئی نہ اللہ دے نبی تسی سانو اللہ دا دین پہنچا دیتا ہے آقا پھر فرماندے نے یار دسو کیا میں اللہ دا دین توڑے تک پہنچا دیتا ہے کہ کوئی نہ صحابہ آندے نے سونیو واقعی تسا اللہ دا دین پہنچا دیتا ہے آمینہ دے لال انج دیاں باتاں پہ کر دینے تے نبی پاک پھر فرماندے نے او میرے صحابہ میں محمد کو لو کوئی مسئلہ رہ جاوے تے پوچھ لو کسے بات دی سمجھ نہ آئی ہووے صحابہ میرے کو لو پوچھ لو ہو سکتا ہے آئندہ سال میں توڑے ونال حج سفر تے نہ نکل سکا حضرات نبی پاک انج دیاں باتاں ارشاد فرما رہے اور جس سال آمینہ دے لال آمینہ دے لال دی وفات ہوئی ہے نبی پاک اس دنیا تو تشریف لے کے گئے نے حضرات میں پڑھے اگے نبی پاک رمضان اندر جبرائیل دے نال ایک دفعہ قرآن دا دور کریا کر دے لیکن جڑا آخری رمضان نبی پاک دی زندگی دا گزرے ہے اس رمضان اندر نبی پاک نے 2 مرتبہ قرآن جبریل نو سنایا ہے علیہ السلام اور حضرات اس رمضان اندر آمینہ دے لال 10 دن اعتکاف کریا کر دے لیکن یہ جڑا رمضان آخری آمینہ دے لال دی زندگی دا گزریا ہے اس سال اندر آمینہ دے لال نے 20 دن اعتکاف کیتا ہے حضرات نبی پاک علیہ السلام امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ خدا دی قسم معاذ بن جبل نو آمینہ دے لال یمن دا گورنر بنا کے بیچن لگے مسند احمد دی روایت میرے آقا علیہ السلام میں معاذ بن جبل دے نال نال پہ جام دینے آقا فرمان دینے معاذ
معاذ میں تینوں ذرا مدینے دیاں حداں تک چھوڑ کے آنا وا، معاذ میں تینوں تھوڑا جنہ اگے کر کے آنا، تینوں الوداع کر کے آنا۔ حضرات آمینہ دے لال معاذ دے نال نال پہ جاندے نے تے میرے آقا معاذ نو فرماندے نے معاذ میں محمد دا چہرہ رج رج کے ویکھ لے، ہو سکدا ہے تو دوبارہ مدینے آویں میں محمد نال ملاقات نہ کر سکے۔ اوے معاذ ہو سکدا ہے تو مدینے تے آویں لیکن میرے نال ملاقات نہ ہووے، اوے معاذ تو میرے نہ میرا دیدار نہ کر سکے۔ اے صحابی رسول سمجھ جاندے نے، معاذ آندے نے سونیو خدا را انج دیاں باتاں نہ کرو، اللہ دے نبی ساڈیاں تے سانساں تواڈے نال چلدیاں نے، خدا را سانو جدائی نہ دے اجے، لیکن سونیا اللہ دے اٹل فیصلے کدو ٹلیا کر دینے۔ آمینہ دے لال فرمان دینے معاذ یار تو میں نو رج رج کے ویکھ لے، حقیقتاً ناروال والے ہو جدو معاذ بن جبل واپس مدینے آئے تے آمینہ دے لال وفات پا چکے نے صلی اللہ علیہ وسلم۔ خدا دی قسم میرے پاک پیغمبر انج دیاں ہی باتاں فرما رہے، انج لگدا ہے جویں نبی پاک چند دناں دے مہمان نے۔ حضرات 28 یا 29 سفر نبی پاک ایک جنازہ پڑھان واسطے جنت البقیع اندر چلے گئے، آمینہ دے لال نے اتھے جا کے جنازہ پڑھایا ہے۔ حضرات جنت البقیع اندر آمینہ دے لال اپنے گھرے واپس تشریف لے کے آئے نے، اور نارو والی ہوئے تھے گور بات کرنی چاہنا ہے۔ خدا دی قسم اے ربیع الاول دا مہینہ سفر اندر بیماری دا آغاز ہویا، ربیع الاول دا مہینہ شروع ہو گیا ہے۔ اوہ سونیا اگر صراط مستقیم چاہنا ہے اے صرف اللہ دا قرآن یا محمد عربی دیاں حدیث نے، انہاں تو چھڑ کے قیاساں پیچھے پائیں گا، حق نہیں لب سکیں گا۔ خدا را محمد پاک نو چھڑن تو بغیر گزارا نہیں جے، او محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ اور دھوڑی نو چھڑ دے، لسوڑی نو چھڑ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے، پر ہادی نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نارو والیو آمینہ دلال دا نام سن کے جڑا بندہ درود نہیں پڑھدا وہ بندہ ہی بخیل ہے۔ حضرات ایت نبی پاک نال محبت دے انداز نے آمینہ دلال دا نام آوے تے تڑپ جایا کرو، نبی پاک دا نام آوے تیری سستی مک جانی چاہی دیئے، امام کائنات دا نام آوے تیرا جسم چست ہو جانا چاہی دے، ایمان تازہ ہو جانا چاہی دے۔ آنا ذرا ایمان کڈا مٹھا تے کڈا سچا پیارا پہ میرے پاک پیغمبر دا نام ہے، سب نام پیارے لگ دینے ہے بکرا نام محمد دائے، سب نام پیارے نبیان دے ہے بکرا نام محمد دائے، انو مالو زر دی لوڑ نہیں، انو مالو زر دی لوڑ نہیں، کسے نعمت دی کوئی تھوڑ نہیں، زر مال تشایاں بھول ویندے، زر مال تشایاں بھول ویندے، جو بندا غلام محمد دا سب نام پیارے لگ دینے ہے بکرا نام محمد
وار کے تن دیاں لیراں میں، وار کے تن دیاں لیراں میں، کیتا خوب کرام محمد دا، سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا، ماراں تے ماراں کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی، بلال تے چپ نہیں رہندا سی، تن جلس گیا لاوے پھر بھی، تن جلس گیا لاوے پھر بھی، نعرہ سرعام محمد دا، سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا، سنگ دل جو کول نے آ باندے، مکھ تک لیندے دل دے باندے، سنگ دل جو کو لنیا باندے، مکھ تک لیندے دل دے باندے، وار کے تن دیاں لیراں میں، کیتا خوب کرام محمد دا، سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نارو علیو خدا را چند منٹ اپنی دماغ نو میرے زبان دی نوک نال جوڑے، میں چاندہ ہم باتاں سمجھا کے گل مکا دیا، حضرات 28 یا 29 سفر دیے، آمینہ دے لال جنت البقیع اندروں نکلے، آمینہ دے لال دے سر پاک اندر درد ہو رہی ہے، نبی پاک سدھے سید عائشہ دے حجرے اندر چلے گئے، میرے پاک پیغمبر فرماندے نے عائشہ، عائشہ جی میں محمد دے سار اندر درد ہو رہی ہے، اماں جی فرماندیاں نے سونیو اج سار تے میرا بھی پیا دکھ دائے، نبی پاک فرماندے نے اچھا عائشہ جے تیرا بھی سر پیا دکھ دائے، عائشہ جے تو میری زندگی اندر فوت ہو گئی، عائشہ میں تینوں غسل بھی خود دیاں گا، کفن بھی خود دیاں گا، جنازہ بھی خود پڑھا کے تینوں دفن بھی خود کر دیاں گا، ماں جی عائشہ فرماندیاں نے سونیو اچھا تسی آندے ہوو گے، عائشہ چلی جاوے دے دے تھاں تے نویں بیوی لے کے آواں، آقا فرماندے نے عائشہ و عائشہ اس موقع تے کیویں دیاں باتاں کیتیاں، حضرات 28 یا 29 سفر دیے، سفر دے اندر میرے پاک پیغمبر نو مرض دا آغاز ہویا، امام کائنات ربیع الاول دا آغاز ہو چکا ہے، نبی پاک نو بخار آیا، 5 ربیع الاول دیے، آمینہ دے لال نو سخت بخار ہے، نبی پاک علیہ السلام بخار دی حالت اندر نمازاں پڑھا رہے، آمینہ دے لال فرماندے نے اے عائشہ 7-14 مختلف کویاں دا پانی لے کے آؤ نا، مختلف کھویاں دا پانی لے کے آؤ، حضرات مختلف کویاں دا پانی لے آندا گیا، آمینہ دے لال دے جسم پاک ہوتے بہایا جاندہ ہے، آمینہ دے لال نو کو جا فاقہ ہویا ہے، نبی پاک جا کے نماز پڑھا کے اندے نے، حضرات میرے پاک پیغمبر روز اپنیاں بیویاں نو پوچھیا کر دے، حفصہ آج کی دیواری ہے، اے ماری آج کی دیواری ہے، آج کی دیواری ہے، آج میں کدے گھر اندر رہنے، آج میں کدے گھر اندر ٹھہرنے، زاری بات اے بھی ازواج متحرات نے، اے بھی تے مومنہ دیاں ماما نبی پاک دیاں بیویاں نے، صحابہ نبی پاک دیاں بیویاں سمجھ گئیاں نے، حضرات ساریاں بیویاں کٹھیاں ہو کے فرماندیاں نے سونیو ساڈے والوں اجازت ہے، تسی اپنا جنی دیر دل کر دے عائشہ دے گھر اندر ٹھہر جاؤ، حضرات فضل بن عباس حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کندیاں دا سہارا لے کے نبی پاک نے اپنے متھے مبارک پیشانی مبارک
مبارک تے پٹی بنی ہوئی ہے. فضل بن عباس تے علی پاک نے سہارا دے کے سیدہ عائشہ دے خیمے تک نبی پاک نو پہنچایا ہے. آمینہ دے لال علیہ السلام پکھا بند کر نبی پاک علیہ السلام دے اے دو صحابہ نے سہارا دے کے نبی پاک نو اتھوں تک پہنچایا ہے. حضرات آمینہ دے لال دی طبیعت دن با دن نساز ہوندی جا رہی ہے. جدو عائشہ رضی اللہ تعالی عنہ دے حجرے اندر سیدہ ماں آمنہ دے لال ٹھہرے نا صحابہ کرام بار انتظار فرمایا کر دے. صحابہ کرام نبی پاک دی طبیعت دا پوچھیا کر دے. حضرات آمینہ دے لال علیہ السلام نبی پاک دے کولوں حضرت فضل بن عباس تے علی پاک جدو بار گئے نا صحابہ کرام فرماندے نے عباس علی دسو تے صحیح آمینہ دے لال دی طبیعت کیسی ہے, نبی پاک دی طبیعت دا کی حال ہے. حضرت علی فرماندے نے انج لگدا ہے جی میں کچھ بہتر افاقہ ہے. فضل بن عباس آندے نے علی میں اس خاندان نو ویکھیا جدوں انہاں دا آخری وقت ہوندا ہے انہاں دی طبیعت اس طرح بوجھل ہویا کردی ہے. علی مینوں نہیں لگدا کہ نبی پاک زیادہ دیر ساڈے اندر رہن گے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات نبی پاک دی طبیعت دن با دن ڈاؤن ہوندی جا رہی ہے. منگل یا بدھ دا دن منگل دا دن آمینہ دے لال فرماندے نے صحابیو میں مسجد اندر جانا چاہنا زور دی نماز دا ٹائم ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اور دوسری سائیڈ تو ایک اور صحابی یہ دوسری سائیڈ تو صحابہ کرام بدل دے رہے نے. انہاں نبی پاک نو صلی مصطفیٰ دے پہنچایا ہے. آمینہ دے لال علیہ السلام دے جسم پاک اندر انی کمزوری ہے. صحابی بیان کر دے نے نبی پاک دے اے پاؤں مبارک دے انگوٹھے انج زمین تے لکی طرح بنام دے جا رہے. آمینہ دے لال مسجد نبوی اندر پہنچے نے. نبی پاک نے زور دی نماز پڑھائی. آمینہ دے لال ممبر تے چڑھ جاندے نے. میرے آقا فرماندے نے صحابہ گل سنو خدا دی قسم لوگو ایک ایک بعد قابل توجہ. آمینہ دے لال فرماندے نے صحابیو ایک بندے نو اللہ پاک نے اختیار دیتا ہے او چاہے تے دنیا دا مالو ملال تے عیش و عشرت لے لوے یا اللہ اپنے کول بلا لوے. صحابہ اس بندے نے اللہ دی ملاقات نو پسند کر لیا ہے. حضرات صحابہ دا جم کٹ ہے. صحابہ کرام خاموشی نال نبی پاک دیاں باتاں پہ سن دینے اور آمینہ دے لالے تھے ایک اور بات ارشاد فرمائی ہے. نبی پاک علیہ السلام فرمان دینے آقا فرمان دینے صحابہ اگر میں محمد کولوں کسے دی ذات نو تکلیف پہنچی ہوئے نا میں کسے نو پریشان کیتا ہوئے کسے میرے کولوں کچھ لین دین کرنا ہوئے صحابہ خدا را میں کو ایتھے للو اگے نہیں دیتا جانا ہے. نارو والیو خدا را ایک منٹ واسطے سوچئے او یتیمان دے حقاں تے قبضے کرنے والے ہو او طاقت دے بلبوتے تے ویران دا مال ہڑپ کرنے والے ہو اوے کسے دی جداد تے ہتھیار دے سر تے قبضے کر کے بہن والے ہو. ایک کائنات دا امام کائنات معصوم الخطا پیغمبر نے آقا فرماندے نے میں کو اگے جا کے نہیں دیتے جانے ایتھے ہی لے لو. ایک صحابی آندا سونیو میں 2 دینار لینے نے. آقا فرماندے نے عباس نو 2 دینار دے دیو. آقا فرماندے نے ہاں بھئی اور کسی نے کچھ لینے تے میرے کولوں مطالبے کر لو. ایک صحابی اور کھڑا ہو جاندا ہے اللہ دے نبی فلاں جنگ دے موقع تے تساں میری کمر اندر چھڑی ماری سی سونیو میں بدلے لینے چاہنا. حضرات صحابہ کرام اندر قرآن مچ گیا. صحابہ فرماندے نے نبی پاک دی طبیعت دا کی عالم ہے اے کون بدلے لین والا کتھوں آیا ہے. آقا فرماندے نے صحابیو اینو کچھ نہ آکھیا جے نو اگے آندے ہو. حضرات صحابی اگے آئے نے فرماندے نے میرے آقا فرماندے نے یار دس کا دا بدلہ لینا ہی سونیا فلاں جنگ دے موقع تے
तुसा मेरी कमर अंदर छड़ी मारी सी। आका फरमाते ने सहाबा छड़ी दे दियो, छड़ी दे हाथ अंदर थमा दी गई। मेरे आका फरमाते ने लै जवाना मेरी कमर हाज़र है, मैं मुहम्मद दी कमर हाज़र है, जिवें तेनू मैं मारी उवें मार के अपना बदला उतार ले। हज़रात सहाबा किराम आंदे ने ओए कौन है तू, साडे कोलों बदले लै ले, साडी चमड़ी उधेड़ दे, खुदा रा आमीना दे लाल नाल बदले दियां गल्लां ना कर। आंदा नहीं नहीं मैं बदले नबी पाक कोलों लेने ने। हज़रात आमीना दे लाल फरमांदे ने दस किवें बदला लेना है। अल्लाह दे नबी जदों छड़ी मारी ते मेरी कमर नंगी है। हज़रात आमीना दे लाल ने अपनी कमर मुबारक तो कमीज मुबारक उठा दी है। मेरे आका ने अपने कंधे मुबारक तो कपड़ा उतार दिता है। आका फरमांदे ने या राजा अपना बदला उतार ले। हज़रात नबी पाक दे दो कंधियां दे दरम्यान कबूतरी दे अंडियां दी तरह, कबूतरी दे अंडे दी तरह एक जगह उभरी है जिन्नू मोरे नबूवत कहा जाता है। नौजवान जल्दी नाल छड़ी सुट देंदा है, नबी पाक नू जफ्फी पा लैंदा है। इस मोरे नबूवत ते होठ रख के चुम्मी जांदा है, चुम्मी जांदा है। आंदा है सोहणियो मैं तुहाडे कोलों बदले की लेने सन, मैं ते तुहाडी मोरे नबूवत चुमनी चाहना कि अल्लाह मेरे उत्ते जहन्नम दी अग हराम कर छड़े। सोहणियो मैं तुहाडे कोलों बदले की लेने ने, सोहणियो मैं भला तुहाडे कोलों बदला लैन दी सोच भी सकना। अल्लाह दे नबी मैं ते बहाने पिया बनांदा साजे, सोहणियो मैं ते कोई मौका पिया लभदा सा किसे तरह नबी पाक दी मोहरे नबूवत नू चुम्मन दा मौका मिल जावे और मेरे उत्ते जहन्नम दी अग हराम हो जाए। खुदारा ओ मेरे भाइयों नौजवान साथियों ओ घरां दे सरबराह ओ आपस अंदर लैन देन करने वाले हो, आपस अंदर प्रॉपर्टी तकसीम करने वाले हो, एक दूजे दे नाल हजरात खरीदो फरोख्त करने वालों। हजरात खुदारा जिस पैगंबर दा जिंदगी अंदर कोई गुनाह नहीं, आज दुनिया तो जा रहे ते फिक्र किन्नी है कि कल क्यामत वाले दिन मेरे को नहीं दिते जाने। सोच दे सही मैं ते तू एक दिन अंदर किन्नियां गलतियां करने, किन्नियां दे दिल दुखाने आ, किन्नियां नाल ज़्यादतियां करने आ, किन्नियां दे माल हड़प करने आ, किन्नियां ते जनाबे वाला चढ़ाई करने आ। खुदारा इस चीज़ां नू भी सोचना चाहिए। हजरात आइए मैं आखिरी बातां सुनावां। इमाम कायनात जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जदों इन्नी बात फरमाई है, आका फरमांदे ने यार उन्हें अल्लाह उस बंदे ने अल्लाह दी मुलाकात नू पसंद कर लिया है। सहाबा किराम दा जमघटा है मस्जिद अंदर, एक कोने दे अंदरों बूढ़े अबू बकर दियां चीखां निकल गईयां। बूढ़ा अबू बकर बुलंद आवाज नाल रोन लग पिया है। सहाबा आंदे ने बूढ़े अबू बकर नू की हो गया? ओए अबू बकर नबी पाक ते किसे आम बंदे दी गल पे कर देने, अबू बकर तू क्यों रोने? अबू बकर फरमांदे ने सहाबा तुहानू गल समझ नहीं आई है। इस दुनिया कायनात अंदर अगर दुनिया उत्ते रहन दा किसे नू इख्तियार दिता जा सकदा है ते सिर्फ आमीना दे लाल ने, नबी पाक तो इलावा अल्लाह किसे नू इख्तियार नहीं दे सकदा। हजरात नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम इशारे फरमा रहे, आमीना दे लाल घरे तशरीफ ले जांदे ने। हजरात जुमेरात दा दिन नबी पाक दी तबीयत काफी अलील हो चुकी है। आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम मगरब दी नमाज दा टाइम आका फरमांदे ने अबू बकर नू आखो पढ़ा दे। सोहणियो सहाबा तुहाडे इंतजार अंदर ने। मेरे आका फिर सहाबियां दा आसरा लैके मस्जिद अंदर गए। ए मेरी जिंदगी मेरे पैगंबर दी जिंदगी दी आखिरी नमाज नमाज मगरब पढ़ाई है। जुमेरात दा दिन ते आखिरी नमाज नमाज मगरब मेरे पैगंबर ने पढ़ाई है। हजरात आमीना दे लाल जनाब मोहम्मद
صلی اللہ علیہ وسلم مغرب دی نماز پڑھا کے میرے آقا گھرے واپس آ گئے. عشاء دی نماز دا ٹائم ہویا. صحابہ کرام انتظار اندر. آمینہ دے لال دے اتے بے ہوشی تاری ہو گئی. آمینہ دے لال علیہ السلام اتے پانی ڈالیا گیا. نبی پاک نو کو جفاقہ یا ہوش ہے. آمینہ دے لال مسجد اندر جانا چاہندے نے لیکن پھر بے ہوشی تاری ہو گئی. نبی پاک پھر کوشش کر دینے مسجد اندر جان دی. 3 مرتبہ انجی ہویا پھر بیوشی تاری ہو جان دی ہے. میرے آقا فرمان دینے عائشہ جا ابو بکر نو آکھو جماعت کرا دے وے محمد دے مسلے تے. حضرات عائشہ فرمان دیاں نے سونے ہو ابو بکر بڑا رقیق القلب ہے, بڑا نرم طبیعت دا مالک ہے. ابو بکر کولو تواڈا خالی مسلح نہیں ویکھیا جانا. میرے آقا فرمان دینے عمرو ابا بکر فلیسل بالناس. محمد مسلح تے ابو بکر نو آکھو کھلو جاوے. حضرات ابو بکر نے پیغمبر دی زندگی اندر 17 نمازاں پڑھائیاں. ابو بکر نو پیغام گھل دیتا گیا ابو بکر صحابہ کرام دی جماعت کرا دیو. ابو بکر نے عشاء دیاں نمازاں پڑھائیاں. حضرات دن ننگ دے گئے, دن گزر دے گئے, ہفتے دا دن آیا. آمینہ دے لال دی طبیعت دن بدن بگڑ دی جا رہی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طبیعت خراب ہوندی جا رہی ہے. حضرات اتوار سوار دا دن تے 12 ربیع الاول دا دن آیا. حضرات میں ایک نہیں سینکڑوں حوالے اس بات تے بھی کھا سکنا. خدا را نارو والی ہو میں کسے دا دل دخان دا عادی نہیں, تانو تشنی کرنا میری عادت نہیں, میں کسے دے حوصلے کھیلن دا عادی نہیں. خدا را یار چند باتاں صلاح دے طور تے کرنیاں چاہنا ہے. مسافر ویر دیاں یاد کر کے لے جا. خدا دی قسم سوار دا دینے 12 ربیع الاول دا دینے. حضرات بہت سارے مورخین نے لکھے ہے. ایتھے میں اپنے ویرا کو ایک سوال کرنا چاہنا ہے یار جے اے ہوئی بات مان لئیے کہ نبی پاک 12 نو آئے نے, 12 نو نبی پاک دی وفات ہوئی ہے. ایک سوال میں تیرے کولو کرنا چاہنا ہے. ناروال دے اندر ایک نوجوان نو اللہ منتاں تے منتاں دے نال ایک پتر دیندا ہے. پتر دیندا ہے چھوٹی عید والے دن. چھوٹی عید دا دن تے اللہ نو بیٹا بھی عطا کر دیندا ہے. حضرات ایک عید دی خوشی دوجا بیٹے دی خوشی, کیا انداز خوشی دا. حضرات ایک سال گزر جان دے بعد چھوٹی عید پھر آ جاندی ہے. اے جڑا نوجوان بیٹا سی دا جڑا عید تے بیٹا پیدا ہویا ہے اسے چھوٹی عید والے دن پھر وفات پا جاندا ہے. خدا را امام نال دسیو کیا ساری زندگی چھوٹی عید جدوں آئے گی اے بندہ پتر دی جدائی اندر دن یاد کر کے تڑپے گا یا خوشیاں منائے گا؟ اے دن یاد عید دا کر کے روئے گا یا ملا یا جناب والا مٹھائیاں تقسیم کرے گا؟ حضرات آئیے جو بات میں سمجھانی چاہ رہے ہیں 12 ربیع الاول دا صبح شام اتوار دا دن 11 ربیع الاول دا دن ہے. آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلا دیو. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ تشریف لے کے آئی ہیں. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم صبح 12 ربیع الاول دی ہوئی. سیدہ فاطمہ کول نے میرے آقا سید البخاری دی روایت دے نارو والی ہو. آمینہ دے لال فرماندے نے بیٹی فاطمہ میرا پتر میرے قریب آنا. میرے پاک پیغمبر نے سیدہ پاک دے کان اندر کوئی گل آکھی ہے. سیدہ پاک نے رونا شروع کر دیتا ہے. میرے آقا فرماندے نے بیٹی ایک دفعہ پھر میرے قریب آنا. سیدہ پاک پھر نبی پاک دے قریب ہوئی ہیں. نبی پاک نے کان اندر پھر کوئی بات آکی تے سیدہ ہس پئیاں. حضرات بعد اندر سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے آئے فاطمہ دس تے سہی تیرے بابے محمد نے کیڑیاں باتاں فرمائیاں؟ تے ماں جی فاطمہ فرماندیاں نے نی امی عائشہ نبی پاک نے جدو پہلی وراں بلایا آقا فرماندے نے بیٹیے تیری میری جدائی دا وقت قریب.
او میرا پتر فاطمہ تیری میری جدائی دا وقت قریب ہے۔ تے جدو دوسری مرتبہ میرے نبی پاک نے بلایا، آقا فرماندے نے بیٹیے غم نہ کر، پریشان نہ ہو، کل قیامت دے دن سب تو پہلو میریاں تیریاں ملاقاتاں ہون گیاں۔ تے میں بابے دی گل سن کے ہس پینی ہے۔ اے لوگو ٹھیک ہے، مفسر قرآن مولانا عطا اللہ بندیال بھی حافظ اللہ فرماندے نے 12 ربیع الاول دے دن 10:30 یا 11 دا ٹائم ہے، جدو آمینہ دے لال دا باہر دروازہ بار بار پیا کھڑک دے، کوئی دستخط دتی جا رہے ہے۔ تے سیدہ فاطمہ فرماندی ہے ایک تے آن والے عرابی نو پتہ نہیں پیا لگدا، ایک تے ابو جی دی اتنی طبیعت خراب ہے، اے بار بار دروازہ کھٹکھٹائی جا رہے ہے۔ تے جبرائیل میرے پیغمبر دے سرانے کھلوتا ہے، آقا نو فرماندا ہے سونےو بار ملک الموت آ کے کھلوتا ہے۔ اللہ نے فرمایا سی جبرائیل جے میرا پیغمبر اجازت دے وے تے اندر چلے جایا جے میرا پیغمبر اجازت نہ دے وے ملک الموت دروازے تو پیچھے آ جاویں۔ حضرات میرے پاک پیغمبر نو ہوش آیا تے پھر دروازہ کھٹکھٹایا جاندا ہے۔ سیدہ فاطمہ فرما دیا نے بابا ایک تے تیری طبیعت بڑی ناساز ہے، ایک آن والا عرابی ہے تہاڈا حوال پوچھنا چاہندا ہے۔ بابا اے بار بار دروازہ پیا کھٹکھٹاندا ہے۔ میرے آقا فرماندے نے بیٹیے او میرا لخت جگر فاطمہ، او میرا پتر فاطمہ، اے کوئی عرابی نہیں ہوا بیٹیے، اے تے او آیا ہے جڑا ماما کولوں نہ دیاں گودا خالی کر دیندا ہے، جڑا چھوٹے چھوٹے بچیاں نو یتیم کر دیندا ہے۔ آقا فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے عرابی نہیں، اے یتیم جو کردہ بالا اج کرن تسانو آیا، ماں پیو کولوں بال ایانے لے جائے زور لگا کے، اج حسن حسین نواسے میں تو جدا کراون آیا، اج عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلاسی، اج مینو تینو بیٹی پیاری جدا کراون آیا، آباد کنندہ اے قبراں شہر گراں شہر اجاڑے، موت پیالہ پیاوے سبنا اج مینو پلاون آیا۔ حضرات امام کائنات فرماندے نے بیٹیے او میرا پتر فاطمہ، بیٹا اے کوئی عرابی نہیں ہے تے ملک الموت ہے۔ حضرات ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے نبی پاک دا سر مبارک میری گود اندر ہے، میرا ویر عبد الرحمن بن عوف آیا، اے دے ہاتھ اندر مسواک کے نبی پاک مسواک نو تکی جا رہے، میں آکیا سونے ہو کیا مسواک کرنا چاہندے ہو؟ میرے آقا فرماندے نے عائشہ ہاں میں مسواک دی خواہش رکھنا ہے۔ سیدہ پاک نے اپنے ویر عبد الرحمن کولو مسواک لئیے، نبی پاک دے منہ مبارک اندر رکھی لیکن چبا نہ سکے، میرے آقا کمزوری دی وجہ تو مسواک دا برش نہیں بنا سکے، سیدہ پاک نے اس طرح ہی مسواک نکالی ہے، حضرات انہوں صاف نہیں کیتا اپنے منہ مبارک اندر رکھ لیندی ہے، ایدہ برش بنا کے بغیر دوم دے امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے منہ مبارک اندر رکھ دیندی ہے۔ نارو والیو میں بات مکدی مقامہ ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے اجازت دیتی ہیں ملک الموت نو، حضرات میرے پیغمبر نے انجات تسمام دی طرف اٹھائے، آقا فرماندے نے اللہم بالرفیق الاعلی، آقا فرماندے نے الصلاۃ الصلاۃ، لوگو نماز نو نہ چھڑیو، نماز نو نہ چھڑیو۔ دوسرے نمبر دے آقا فرماندے نے لوگو اپنے غلاماں نال حسن سلوک کرے آجے، اپنے ماتحتم دے نال اچھا برتو کرے آجے۔ حضرات آہستہ آہستہ ہاتھ مبارک زمین تے آ لگے، آمینہ دے لال دے چارپائی تے ہاتھ مبارک آ جاندے نے۔ ماں جی عائشہ نو سمجھ آ گئے تے ماں جی فرماندیاں نے انا للہ و انا الیہ راجعون۔ سوار دا دن 12 ربیع الاول 10:30 یا 11 دا ٹائم، ماں جی عائشہ صحابہ نو فرماندیاں نے صحابیو او نبی دیو جان سارو، نبی واسطے تن من دھن کٹان والے ہو، اج تھوڑا پیغمبر تانوں چھڈ کے چلا گیا ہے، اج تھوڑا پیغمبر تانوں جدائیاں دے گیا ہے، نبی پاک اس دنیا تو چلے گئے۔ ماں عائشہ پریشان ہے۔ انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے نے لوگو او دن جدن آمینہ دے لال مکے مدینے اندر آئے، مدینے اندر نبی پاک جس دن آئے، اس دن نالو روشن میں اج تک دن ویکھے ہی کوئی نہیں۔ ایک او دن جس دن نبی پاک اس دنیا تو گئے، اس دن نالو سیاہ دن میں ویکھے ہی کوئی نہیں۔ حضرات صحابہ دیاں ڈیگراں نکل جاندی ہیں، مسجد نبوی اندر قرآن مچ گیا۔ ادھر عمر بن خطاب نے تلوار کٹ کے میان اندروں لہرائی ہے، فرماندے نے خبردار جنہیں آکھیا محمد پاک دنیا تے کوئی نہیں، جنہیں آکھیا میں عمر دی گردن اڑا دیاں گا۔ حضرات صحابہ کرام مسجد نبوی دے تھمانو وجدے پھر دے، ادھروں ابو بکر صدیق پہ آمدے نے، اوے نار والی ہوئے 12 ربیع الاول دا دن جے، ایک نوجوان نے کھیت اندر پانی لگایا ہے، کسے جا کے دسیا تینو پتہ نہیں اج مدینے والا مدینے نو یتیم کر کے چلا گیا ہے۔ اے اندر کائنات دے ربا جے گل سچی ہے، اللہ میری بنائی لے لے، اللہ منو نبی نے کر دے، میں محمد دے چہرے تو بعد کسے دا چہرہ ویکھنا نہیں چاہتا۔ خدا دی قسم سے آبا نہ ڈالنے، ابو بکر صدیق کچھ دیر واسطے گھر واسطے گئے، انجائے مسجد نبوی دے حالات ویکھے، صحابہ ڈگ دے پھر دے، صحابہ نہ ڈالنے۔ ابو بکر صدیق نو سمجھ آ گئی، ابو بکر صدیق اپنی بیٹی عائشہ دے حجرے اندر نبی پاک آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول چلے گئے۔ میرے آقا دا جسد پاک پہ ہے، یمن دی دھاری دار سفید رنگ دی چادر اوپر دیتی گئی ہے۔ ابو بکر نے اس طرح کپڑا اٹھایا، میرے پیغمبر دی پیشانی تے بوسا دیتا ہے، کسے کیا ابو بکر یار ادھر ویکھنا، عمر آمدہ جن نے آکھیا نبی پاک فوت ہو گئے، میں گردن اڑا دیاں گا۔ ابو بکر نے جا کے عمر نو سمجھایا، عمر نہیں باز آئے، پھر آکھیا عمر ٹھہر جا، عمر نہیں ٹھہر دے۔ تیسری مرتبہ بھی نہ ٹھہرے تے ابو بکر سیدھے منبر تے چلے گئے، جا کے فرماندے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي
یجزی اللہ الشاکرین۔ ابو بکر نے قرآن دا مقام پڑھیا تے عمر رک جاندا ہے۔ ایدا معنی کی ہے؟ تواڈے تو پہلوں بھی کئی رسول تے پیغمبر آئے، انہاں نو بھی اساں اپنے کول بلا لیا، کیا محمد پاک نو موت آ جائے یا شہید کر دیتے جائیں، کیا تسی اپنی ایڑیاں دے بل پھر جاؤ گے؟ عمر آندا مینوں انج لگدا ہے جویں قرآن دا مقام جے ہنے اسمان تو نازل ہویا ہے۔ خدا دی قسم صحابہ دا برا حال ہے۔ صحابہ کرام فرماندے نے نبی پاک نو غسل دتا جاوے۔ صحابہ کرام دے درمیان اختلاف ہویا، نبی پاک دے کپڑے مبارک اتارے جان یا ویسے غسل دتا جاوے۔ آواز آئی میرے پیغمبر دے کپڑے نہ اتارے ہو، اس طرح ہی غسل دے دے ہو۔ حضرات غسل دے کے میرے پیغمبر نو کفن دے دیتا گیا ہے۔ سونیا 12 ربیع الاول دا دن جاری ہے۔ آمینہ دے لال دے صحابہ 10 دیاں ٹولیاں آئی جا رہی ہیں، درود پڑھ کے تے چلیاں جا رہی نے۔ 3 دن نبی پاک دا جسد پاک پیارے ہے۔ حضرات آمینہ دے لال دی تدفین دیواری آئی، صحابہ دے نے نبی پاک دی تدفین کتھے کری ہے؟ ابو بکر آندے نے میں نبی پاک کو سنیا سی، نبی جتے فوت ہندے او دی قبر بھی اوتھے ہی بنائی جاندی ہے۔ ناروالی او نبی پاک نو سید عائشہ دے حجرے اندر دفن کر دیتا گیا۔ خدا دی قسم میں بھی 12 ربیع الاول دا دن ہے۔ انج انس تے بلال تے اونجی ڈگ دا پھر رہا۔ بلال آندا مدینے رہنا ہی کوئی نہیں، میں مدینے ہو چلیا جانا ہے۔ انس آئے نا تے سیدہ فاطمہ کھڑی ہیں۔ سیدہ فاطمہ صحیح البخاری دی روایت جے، سیدہ فاطمہ فرماندیاں نے وے انس جس پیغمبر نال انی وفا کر دے رہے ہو، کیویں اج اس پیغمبر نو مٹی تھلے دا پھائے ہو؟ وے انس بلال نبی دے یارو، تسی نبی کتے چھڈ آئے؟ ایسے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے؟ وے تسی تے ہے سو پاک نبی تو جانوارن والے، پھر کیوں یار یارانو اندر خاک چھپاندے؟ سن سن ساری ذکر نبی تھی اکھانیر بہاو، ہولا چار تمامی اگوں ایہو جواب سناو۔ وس نہ رہ گیا بی بی فاطمہ، وس نہ رہ گیا ساڈے کوئی، اے ورت گیاں تقدیراں، ہوش حواس گم ہو گئے تے بھول گیاں تقریراں۔ انس آندے نے فاطمہ ساڈے واس اندر نہیں رہا، اے تقدیراں دے فیصلے نے۔ بلال مدینہ چھڈی جاندا ہے، کسے کیا ابو بکر ایک نبی دی جدائی دا غم میں اجے تے پیغمبر دے برتن نہیں ٹوٹے، او بلال بھی چھڈی جاندا ہے۔ بلال یار نہ چھڈ کے جاویں، فرمایا ابو بکر جدن مینوں آزاد کیتا سی کیا آزاد کر چھڈیا یا غلام رکھیا سی؟ فرمایا میں تے آزاد کیتا۔ فرمایا پھر آزاد بندیاں دی مرضی ہوندی ہے، رہن پاویں نہ رہن۔ سونیا جس دن آمینہ دے لال اس دنیا تو چلے گئے، بلال نے اسے دن مدینہ چھڑ دیتا۔ خدا را میرے ویرو تاریخ نو سمجھو، محدثین مورخین دیاں تفاسیر اور تاریخ نو سامنے رکھ کے بات سمجھو۔ میں تاریخ اسلام تفاسیر دا مطالعہ کر کے دیکھئے، تاریخان دے انبار تفاسیر دے انبار پھول کے دیکھئے، نبی پاک دی پیدائش تے کسے دا بھی اتفاق نہیں۔ کوئی آندہ نبی پاک 9 ربیع الاول، تفسیر ابن ہشام تفسیر
حدیث تفسیر خضری یہ لکھتے ہیں نبی پاک 9 ربیع الاول نو پیدا ہوئے. امام ابن القیم فرماندے نے نبی پاک 5 ربیع الاول نو پیدا ہوئے. حضرات احمد رضا خان صاحب بریلوی رحمت اللہ فتاوی رضویہ اندر جلد 26 صفحہ نمبر 412 تے لکھ دے نبی پاک 8 ربیع الاول نو پیدا ہوئے 12 نو وفات. صفحہ نمبر اسے جلد دے صفحہ نمبر 415 تے لکھ دے نبی پاک اس دنیا تو 12 ربیع الاول نو گئے نے. امام ابن القیم فرماندے نے نبی پاک 12 نو گئے نے. حضرات امام شیخ عبد القادر جیلانی فرماندے نے نبی پاک 10 محرم نو پیدا ہوئے نے. کسے لکھیا رمضان المبارک اندر پیدا ہوئے نے. یعنی کہ پیدائش تے کسے دا اتفاق نہیں، سب دا اتفاق ہے تے نبی پاک دی وفات تے اتفاق ہے کہ 12 ربیع الاول نبی پاک اس دنیا تو گئے نے. آخری بات ایک سمپل سادہ جا سوال ویران دی نظر کر کے اصلاح واسطے اور خدا را کوئی مقصد نہیں. جو 12 ربیع الاول دے دن ایک دو دن بعد جڑا آنا ہے ساڑیاں ہی ویراں نے ساڑیاں پراواں نے حضرات چدراں بھی لے کے نکلنا ہے، جھنڈیاں لے کے جھنڈاں دی شکل اندر کسے طرح ڈھول دھمکے کئی طرح دے نال شہراں اندر ڈیک لگا کے سجاوٹاں کر کے جھنڈیاں لا کے مٹھائیاں بانٹیاں جاندی ہیں. خدا را اس ویر کو اکو سوال کر لو کہ ویر جیڑا 12 ربیع عید میلاد النبی دا دن 12 ربیع الاول ہے اے گناہ دا کام ہے یا ثواب دا؟ سادہ سمپل سوال تسی بھی سمجھو سمجھ آ جائے گی. ویر اے دن منانا گناہ دا کام ہے یا ثواب دا کام ہے؟ جے میرا ویر فضائل سنائے ثواب ہے، اے ثواب ہے، اے فائدہ ہے، اے اجر ہے، اکو بات کرنی ہے میرا ویر یا تے پیغمبر نے اے اجر دسیا نہیں یا پیغمبر نے اے اجر ساڑھے کولو لکا لے. دو ہی باتاں نے. یا نبی پاک نے ایمان نال دسو نبی پاک کوئی دین دی بات ساڑھے کولو چھپائی ہے؟ کیوں جی کوئی ایسی بات رہن دیتی جڑی نہ دسی ہوئے؟ یا پھر سمپل جا سوال ہے ویر گناہ کے ثواب ہے جے کرے کوے گناہ ہے پھر تے کام ہی مک جاندہ ہے. زیادہ تے چانس نے کہے گا ثواب ہے. ویر کیا ہے ثواب نبی پاک نو دسنا یاد نہیں رہا یا نبی پاک آپ بھول گئے نے. خدا را ویرو تاریخ اسلام نو سمجھو، کتاب و سنت نو سمجھو. اور آخر اندر بات کرنی چاہنا ہمیشہ بدعت جیڑی ہے نیکی دی شکل اندر سامنے آیا کر دیئے اے دی پہچان کریا کرو. اللہ کو لو دعا ہے اللہ سانو صحیح معنی اندر کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ.